ہن مختصر بیان واسطے میں دعوت خطاب دینا ساڈی اس مسجد دے خطیب حضرت مولانا قاری عبدالقدیر ساکی صاحب نو کہ وہ اسٹیج تے آن اپنے خیالات دا اظہار فرمان۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وسیق الذین اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدین۔ دلاں وچ ٹھکانا میرے مصطفیٰ دا، بولو بولو ہمت کرو ذرا، دلاں وچ ٹھکانا میرے مصطفیٰ دا، ہر امتی دیوانہ میرے مصطفیٰ دا۔ جندے جندے دل دے وچ میرے نبی دا پیار ہے، میرے نبی دا ٹھکانہ ہے، او بولے دوسرا نہ بولے۔ دلاں وچ ٹھکانہ میرے مصطفیٰ دا، ہر امتی دیوانہ میرے مصطفیٰ دا۔ گم سی جو ہوئی او سوئی مل گئی ہے، گم سی جو ہوئی او سوئی مل گئی ہے، عجب مسکرانا میرے مصطفیٰ دا۔ دلاں وچ ٹھکانا میرے مصطفیٰ دا، ہر امتی دیوانہ میرے مصطفیٰ دا۔ حسن و حسین امی عائشہ تے زہرا، حسن و حسین امی عائشہ تے زہرا، اے پیارا گھرانہ میرے مصطفیٰ دا، اے پیارا گھرانہ میرے مصطفیٰ دا، ہر امتی دیوانہ میرے مصطفیٰ دا۔ ساکی لباتے صدائی روے گا، ساکی لباتے صدائی روے گا، اے پیارا ترانہ میرے مصطفیٰ دا، اے پیارا ترانہ میرے مصطفیٰ دا، ہر امتی دیوانہ میرے مصطفیٰ دا۔ ہر قسم دی حمد و ثنا کی بریائی بڑھائی وحدائی یکتائی اس اللہ وحدہ لا شریک واسطے جو سب دا حاجت روا ہے مشکل کشا، لاجپال غوث اعظم بگڑیاں بنانے والا ڈوبیاں تانے والا، اور درود و سلام ہون امام الانبیاء خطیب الانبیاء بدر الدجا شمس الضحیٰ والی بطحا پیغمبر مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم
دوستو بزرگو اللہ والو نوجوان ساتھیو اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے دنیا دی بھیڑ تو کڈ کے سانو اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے۔ میری دلی دعا ہے اللہ جو دوست احباب اپنے دل دیاں نیک حاجات لے کے آئے نے اللہ پوریاں فرما، اور جو پریشان نے اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما، اور جنہ دے رشتہ دار پینا بھائی والدین فوت ہو گئے اللہ تعالی جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما، اور جنہ دے ماپے زندہ اللہ خدمتاں کرنے دی توفیق عطا فرما۔ اور جس طرح کہ تساں احباب نو پتہ ہے کہ اے عظیم و شان محفل احمد پور دے اندر لگی ہوئی ہے، اور تہاڈا اے بیٹھنا ضائع تے بیکار نہیں، انشاءاللہ اندہ کوئی نہ کوئی فائدہ ہوئے گا۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دی جڑی امت ہے انہاں دا دل کردہ ہے کہ اسی جنت دے اندر چلے جائیں، کیوں بھی جنت جانو دل کردہ ہے۔ ہاتھ کھڑا کرو ذرا پتہ لگے بھی کنے کنے جانا ہے، پھر انہاں صاحب کتاب کریں گے۔ چلو ماشاءاللہ اللہ تعالیٰ جس طرح سے اتھے جمع کل جنت دے اندر بھی جمع فرمائے۔ کہہ دو آمین، پھر کہہ دو میں انشاءاللہ جنت جان واسطنا ایک حدیث ہے تے ہوندے تے 4 کام نے، جڑا بندہ وہ 4 کام کرے گا نا تو جنت دے اندر چلا جائے گا۔ تو انشاءاللہ جڑا بندہ وہ کام کر لے گا میں گارنٹی دینا ان دے واسطے جنت دا ٹکٹ انہوں مل جائے گا۔ میری دلی دعا ہے اللہ جو میں بیان کراں جو بھائی سنن اللہ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میں ٹائم تے نہیں سی لانا کیونکہ تو انہوں پتہ ہے کہ عطا اللہ مدنی صاحب آ رہے سن تے رستے دے اندر ٹریفک جام ہے۔ خادم حسین رضوی صاحب دا جڑا بیٹا ہے سعد رضوی وہ پھڑیا گیا ہے، اس والے نال بریلویاں نے وہ تے احتجاج کیتا ہے، اس کر کے وہ ٹریفک دے اندر پھسے ہوئے نے، اس کر کے میں چاہنا کہ انہوں دے آن تک انشاءاللہ تھانوں میں ہارے لائی رکھاں۔ غور کرنا توجہ کرنا میری دلی دعا ہے اللہ جو میں بیان کراں جو بھائی سنن اللہ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمانا۔ آن لوگوں توجہ کرو، فاطمہ دے بابا حسنین کریمین دے نانا نل پیار کرنے والو، احمد بردے عباسیہ اردہ گرتوں تشریف لے کر کے آنے والے دیوانیاں پروانیاں توجہ کری، میرے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ دے اندر تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام اپنے سونے سونے پھلاں دے اندر تشریف فرمانے، اپنے سونے سونے صحابہ دے اندر تشریف فرمانے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے سوال کیتا، میرے نبی نے فرمایا میرے صحابہ، اس حدیث دے راوی سیدنا ابو ہریرہ بیان کر دینے، آمینہ دلال فاطمہ دے بابا حسنین کریمین دے نانا جان نے سوال کیتا، اے میرے صحابہ تہاڈے وچوں کیڑا بندہ، پہلا سوال کیتا من اصبح منکم اليوم صائما، اے میرے صحابہ تہاڈے وچوں کیڑا بندہ جنہیں اج روزہ رکھیا ہوئے۔ میرے نبی دے سارے صحابہ تشریف فرمانے، سارے خاموش نے، میں صدقے تے قربان جاواں، میرے نبی دا غار یار کھڑا ہو گیا، میرے نبی دا غار یار کھڑا ہو گیا۔ کون غار یار؟ سیدنا صدیق اکبر، سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، کھڑے ہوئے نے تے فرماندے نے آقا میں صدیق
نے اج روزہ رکھیا ہوئے احمد پور دے آباسیا کوئی فرضی روزہ نہیں ہے نفلی روزے دی میرے آقا گل کر رہے نے او یارا نفلی روزہ سیدنا صدیق نے رکھے آوے او یارو صدیق دی عظمت دے کے آکھنے صدیق دی رفعت و بلندی عقیدت وفا دے کے آکھنے او یارو صدیق نے نفلی روزہ رکھے آو آج تیرے میرے کل ماہ رمضان دا مہینہ آ جاوے کدی اسی فرضی روزے نہیں ہو رکھے اور نوجوانا ماہ رمضان تیری زندگی دے اندر آ جاوے اندہ حیا کریا کر اندیاں قدرہ کریا کر اگر تو اندہ حیا کرے گا اندیاں قدرہ کرے گا اندے اندر قرآن دیاں تلاوتاں کرے گا تو فرضی روزے رکھے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ دے سامنے اے ماہ رمضان سفارشاں کرے گا میں تے کہنا جویں جویں اے ماہ رمضان قریب آ رہے آوے اللہ دے مومن بندیاں خوشیاں ہو رہی نے کہ ماہ رمضان آ رہے آوے او دے اندر روزے رکھاں دے قرآن دیاں تلاوتاں کران گے تہجداں ادا کران گے او جڑے بندے گناہگار سیاکار نے انہاں دے سر چ پانی پے رہے آوے کہ ماہ رمضان آ رہا اے روزے رکھن گے تے اسی کی کران گے اسی اپنے پیسیاں دا کھانا وے لیکن اسی پھر بھی لوگ چھپ کے کھانا نانا نوجوانا مسلمانا اے ماہ رمضان دی قدر کر لو حضرت صدیق نے تے نفلی روزہ رکھے آوے او یارو جڑے اللہ دے مومن بندے نے انہاں دے دل دے اندر ایک خوشی دی نہرے حضرات کو ماہ رمضان دا انتظار کر رہے نے پھر میں اپنی محبت دا اظہار کریا کرنا کہ اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے جھڑ جائیں گے گناہ بن گی نیکیاں تیرا آنا مبارک ہو جنہاں جنہاں چاہ چڑھیا وہ سبحان اللہ آکھن جنہاں جنہاں نے ماہ رمضان دا انتظار ہے بڑی بے چینی دے نال انتظار کر رہے ہیں وہ سبحان اللہ آکھن اور یارو یہ ساڑھے واسطے بڑی خوش نصیبی ہے کہ ساڑھی زندگی کے اندر ماہ رمضان دا مہینہ پھر آ گیا ہے نظر دوڑاؤ اپنے معاشرے دے اندر اپنے پنڈ دے اندر اپنے شہر دے اندر اپنی برادری دے اندر اور یارا کئی انج دے لوگ جڑا ماہ رمضان دا انتظار کردے اپنے مالک حقیقی نو جا ملے نے ساڑھے واسطے بڑی خوش نصیبی ہے کہ اجے ایک دن باقی ہے ماہ رمضان چوں اللہ تعالیٰ تیری میری زندگی دے اندر اے ماہ رمضان دا مہینہ آ جائے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو بڑا قابل غور جملہ کہ منتظر ہے تیرے ایمان والے قرآن والے منتظر ہیں تیرے ایمان والے قرآن والے تو پیارا رب کو تو پیارا سب کو تو پیارا رب کو تو پیارا سب کو ہو تجھی پہ قربان میرا دل میری جان تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے
رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو تیری ہر رات پیاری ہے تیرا ہر دن نرالا ہے تیری ہر رات پیاری ہے تیرا ہر دن نرالا ہے تجھی میں آیا ہے رب قرآن تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو سید ماشاءاللہ اللہ تعالیٰ دوستی محبت قبول فرمائے سیدنا صدیق اکبر نے نفلی روزہ رکھے ہے میرے پاک پیغمبر نے سوال کیتا سارے صحابہ خاموش نے لیکن نمبر لے گیا صدیق نمبر لے گیا وہ یارو صدیق دی شان دے کیا کہنے صدیق دی عظمت دے کیا کہنے اگر صدیق دی شان بیان کرنی شروع کر دیں گے وہ یارو قیامت آ سکتی ہے صدیق دی شان ختم نہیں ہو سکتی غور کرنا توجہ کرنا اور لوگوں توجہ کرو فاطمہ دے بابا حسنین کریمین دے نانا نل پیار کرنے والوں میرے پاک پیغمبر علیہ السلام نے سوال کیتا اے میرے صحابہ تہاڈے وچوں کیڑا بندہ جنہیں اج روزہ رکھے ہو وہ سیدنا صدیق کھڑے ہوئے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ تہاڈے وچوں کیڑا بندہ وے حضرات میرے نبی سوال کر دینے فمن تبع منکم اليوم جنازتن اے میرے صحابہ تہاڈے وچوں کیڑا بندہ جنہیں اج کسے دا جنازہ پڑھیا ہوئے او یارو میرے نبی دے سارے صحابہ تشریف فرمانے سیدنا صدیق کھڑے ہوئے نے فرماندے نے آقا میں صدیق جنازہ پڑھ کے آیا ہوں اوہ نوجوانا جنازہ پڑھ لیا کر اپنا ہوئے دے جنازہ پڑھیا کر بیگانے دا ہوئے دے جنازہ پڑھ لیا کر اگر تیرا میرا رشتہ دار ہوئے تے جنازہ پڑھ لیا کر اگر غیر ہوئے تے جنازہ پڑھ لیا کر کیوں فاطمہ دے بابا نے فرمایا جڑا بندہ جنازہ پڑھ داوے انہوں ایک کرا دے برابر سوا مل جاندہ ایک احد پہاڑ دے برابر سوا مل جاندہ وے اور جڑا بندہ جنازہ پڑھ کر کے میت نو دفن کر کے جنازہ پڑھ میت نو دفن کر کے اتے دعا کر کے واپس آئے گا میرے نبی نے فرمایا انہوں دو کرا دے برابر سوا مل جائے گا وہ یارو یعنی دو احد پہاڑ دے سوا میں برابر سوا مل جائے گا آج تیرا میرا حال کیے اسی کہنے پتہ نہیں کون فوت ہو گیا وے پتہ نہیں کندہ جنازہ جا رہا پتہ نہیں کندی میت جا رہی ہے اسی جنازہ نہیں پڑھنا اور نوجوانا مت سوچیا کر موت دا پتہ کوئی نہیں ہو کدوں آوازہ بج جانا تیرے میری بھی میت تیار ہو جانی ہے تو تے میں ہزارہ من مٹی دے تھلے چلیا جانا وے موت نو ہمیشہ یاد کر کے موت نو ہمیشہ سینے دے اندر رکھ کر کے تے لوگاں دے جنازے پڑھ لیا کر کیونکہ کاج تو کسے دا پڑھے گا کل تیرا میرا بھی کوئی جنازہ پڑھے گا اگر تو آج کسے دا جنازہ پڑھے گا لوگ کمن گے فلانے دا بیٹا اے تے او بندہ جڑا کسے دا جنازہ نہیں سی چھڑیا کر دا اے تے بندہ ہوئے اے دا کوئی اپنا فوت ہو جایا کر دا اے تے ان دا جنازہ پڑھ دا اگر کوئی بیگانہ فوت ہو جایا کر دا اے تے ان دا جنازہ پڑھ دا اوہ نوجوانا لوگ تیرے جنازے دنال شرکت کرنگے آج تو کسے دا جنازہ نہیں پڑھے گا کل قریباری ہوئے گی لوگ کہنگے کسے دا جنازہ نہیں سی پڑھیا کر دا اے دیکھو لو میت جایا کر دی اے کھولو کے تے وقت ٹپا لیندہ اوہ نوجوانا مسلمانا حضرات جنازہ پڑھ لیا کر اپنا ہوئے تے جنازہ پڑھ لیا کر بیگانہ ہوئے
تے جنازہ پڑھ لیا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے تیسرا سوال کیتا فمن اطعم منکم اليوم مسکینا، اے میرے صحابہ تہاڈے وچوں کیڑا بندہ وے جن نے اج کسے مسکین نو کھانا کھلایا ہوئے؟ اے مسئلہ بڑا بڑا آ گیا، کسے مسکین نو کھانا کھلانا۔ سارے صحابہ تشریف فرمانے، سیدنا صدیق پھر بھی کھڑے ہوئے، فرمان لگے آقا آج میں ایک مسکین نو کھانا کھلا کے آیا۔ او یارو آج نظر دراؤ تیرے میرے معاشرے دے اندر کئی مسکین کھانے نو ترس رہے، کئی مسکین کئی یتیم پکھاں دے نال زندگی بسر کر رہے ہیں۔ اور نوجوانہ آج تیرے میرے معاشرے دے اندر اگر کوئی مسکین اگر کوئی یتیم بھوک دی وجہ کر کے مر گیا، کل قیامت کا دن ہوئے گا تینوں صاف دینا پے گا۔ کیوں؟ تو گھر دے اندر بیٹھ کے رج پوج کے کھا رہے ہیں اور تیرے ہمسائے تیرے محلے دے اندر تیرے پنڈ دے اندر لوگ روٹی نو ترس رہنے۔ اور نوجوانہ اپنے ٹھڈ تے ہاتھ نہ ماریا کر، دے نظر دوڑایا کر اپنے پنڈ تے اندر اپنے محلے دے اندر کوئی مسکین تے نہیں، کوئی یتیم تے نہیں، کوئی غریب تے نہیں، کندے کول کھانا کوئی نہیں۔ او یارو غریب تے گزارا کریا کر دینے، غریبانو ایک ٹائم دا کھانا مل جائے، دوسرے ٹائم دی آس و اللہ تے چھڑ دینے۔ اللہ اگر تو ایک ٹائم دا کھانا کھلا دیتا ہے تے اگلے ٹائم دا بھی اللہ کھانا تو کھلائیں گا۔ تے جنہ کول دولت تے مال ہے انہاں کدے سوچیا کوئی نہیں یارو اپنے محلے دے اندر یتیمہ نال پیار کریا کرو۔ میں تے کہنا ماہ رمضان آ رہے آجے، نیکیاں دا سیزن آ رہے آجے، پتہ نہیں اگلی مرتبہ اس دنیا تے تسی ہونا ہے یا میں ہونا ہے، پتہ نہیں موت دا، اس کر کے مہینے دے اندر لٹ لو موجاں، نیکیاں کمالو، مسکینہ دیاں افطاریاں اپنے گھر دے اندر رکھو، مسکینہ کر کھانا کھلاؤ اور غریباں کر کھانا کھلاؤ، جے روزے رکھ دینے جنہ کر کچھ نہیں ہے، یتیمہ نال پیار کرو۔ او یارو یتیمہ نال پیار کرنا میرے نبی دی سنت ہے، کیوں میرے نبی آپ خود یتیم اس دنیا تے بن کر کے آئے۔ کون؟ آمینہ تے در یتیم جدو اس دنیا تے آئے باپ پہلے ہی کوئی نہیں سی، جدو اس دنیا تے آئے تے ماں آمینہ بھی اس دنیا تو چلیاں گئیاں۔ او یارو ماپیاں دی محبت کچھ جدا ہویا کر دیئے، ماپیاں دی محبت ماپیاں دی وفا کچھ علیحدہ ہویا کر دیئے۔ میرے نبی ساری زندگی 63 سال سوچ دے ہونگے کائنات یا ربا کاش اج میرا ماں باپ بھی ہوندا تے جنیاں میں نے رب نے عزتاں دے چھڑیاں نے میرا ماں باپ کتنا خوش ہوندا۔ لیکن میرے نبی دیاں پرورشاں کیتیاں تے خود بولو یار کنے کیتیاں نے؟ خود اللہ نے میرے نبی دیاں پرورشاں کیتیاں، پھر پرورش انج دی کیتی کہ رب نے ساری کائنات دا سردار بنا دیتا ہے۔ یارو اس میرے نبی دی عظمت دے کیا کہنے، میرے نبی یتیمہ نال پیار کریا کر دے، محبت کریا کر دے۔ غور کرنا توجہ کرنا، میرے نبی دے کرانے دے وچوں میرے نبی دی لختے جگر جنتی عورتاں دی سردار ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ کون فاطمہ؟ جنتی عورتاں دی سردار فاطمہ۔ اور یارو کون فاطمہ جنہیں ایک مرتبہ نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے کول بٹھا کے کہا بیٹی فاطمہ اعملی اعملی اعملی، بیٹی فاطمہ مت سمجھی کہ تو محمد کی بیٹی ہے، مت سمجھی کہ تو محمد کی بیٹی ہے۔ بیٹی فاطمہ اگر تو چاہنی ہے کہ جنت دے اندر چلی جائے، بیٹی فاطمہ پھر عمل کر، عمل کریں گے تے جنت دے وال چلے جائیں گی۔ پھر ماں فاطمہ نے انج دے عمل کیتے کہ رب نے جنتی عورتاں دی سردار بنا دیتا۔ کون فاطمہ جندے بارے اندر میرے محبوب پیغمبر فرمایا کر دے فاطمہ میرے دل دا سکون ہے، فاطمہ میرے دل دا ٹکڑا۔ جنہیں فاطمہ نو تکلیف پہنچائی انہیں میں محمد نو تکلیف پہنچائی۔
اور جندے بارے اندر میں گلی گلی اعلان کر رہا ہوں، غور کرے آجے نبی دے خاندان دا تعارف کروان لگیا کہ زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے آتے نو دسا میں آقا دیا دیا دا زینب زہرا کلثوم رقیہ دا آتے نو دسا میں آقا دیا دیا دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دیا پاک رسول دیا ہن بہنا پاک بطول دیا اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی اماں عائشہ لوگو حسنین دی نانی اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے رتبہ ختیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے رولا سارا سردائے اس گل تو منکر سردائے سیدہ فاطمہ الزہرا یتیمہ نال پیار کرنے والی سیدنا علی المرتضیٰ ایک یہودی دے باغ نو پانی لا کر کے آئے نا سیدنا علی نے روزہ رکھے ہے ماں فاطمہ نو حکم دیتا فاطمہ کھانا تیار کر ماں فاطمہ نے کھانا تیار کیتا سیدنا علی تے اگے آیا پر دروازہ کھڑک گیا من تکل بابو تے آن والا کونے حضرات اگو جواب ملیا میں کئیاں دنوں تو کھانا نہیں کھاتا پکا ہون رے آؤ کے آیا سیدنا علی نے کھانا اٹھایا تے کئی دنوں دے دیتا ماں فاطمہ نو پھر سوال کیتا فاطمہ کھانا تیار کر دے ماں فاطمہ نے کھانا تیار کیتا علی تے سامنے آیا پھر دروازہ کھڑک گیا من دکل باب بیتے آن والا کون ہے او یارو جواب ملیا میں ایک یتیمہ میرا ماں باپ کوئی نہیں میں نے پوکھ لگیے سیدنا علی نے اٹھایا کھانا تے دے چھڑیا پھر کھانے دا حکم دیتا کھانا تیار کر دیتا گیا سیدنا علی دے سامنے آیا دروازہ کھڑک گیا پتہ لگ گیا دروازے تے آن والا ایک مسکین ہے سیدنا علی نے اپنا کھانا اٹھایا اس مسکین نو دے چھڑیا وہ یارو یتیمہ مسکینہ نال پیار کرو یتیمہ مسکینہ نال محبت کریا کرو وہ یارو میرے پاک پیغمبر علیہ السلام نے آخری سوال کیتا فمن عاد منکم اليوم مریضا اے میرے صحابہ تہاڈے وچوں کیڑا بندہ جیڑا آج کسے دی بیمار پرسی کر کے آیا ہوئے کسے بیمار نو پوچھ کے آیا ہوئے سارے صحابہ خاموش سیدنا صدیق اکبر کھڑے ہوئے تھے فرمان لگے آقا میں صدیق ایک بیمار نو پوچھ کے آیا ان دا حال پوچھ کے آیا او یارو آج تیرے میرے معاشرے دے اندر کوئی بیمار ہو جائے اسی پوچھن واسطے کدے نہیں گئے ساڑھے محلے دے اندر بیمار پہ ہے کئیاں مہینیاں تو بیماری دے نال لڑ رہے ہے سانو پتہ کوئی نہیں وہ یارہ بیماراں دا خیال کریا کر بیماراں نال محبت کریا کر اور میں کئی لوگ انج دے ویکھے نے اگر کوئی
امیر بندہ بیمار ہو جائے نا، امیر بندہ تے سارے پتہ لین واسطے جان گے، امیر جان گے تے پھل لے کے جان گے، کیوں لے کے جان گے؟ اے واہ واہ امیر بندہ ٹھیک ہو جائے گا، کل ساڈے کام آئے گا، سانو پیسے کی ضرورت پڑے گی، پیسہ ملے گا، ساڈا کوئی کام کرے گا، چلو بیمار ہے پتہ کر کے آنے ہاں۔ نہیں یارو، تے جڑا غریب ہے گھر دے اندر بیمار ہوئے کوئی پوچھن واسطے نہیں جاندا، کیوں؟ او یارو او غریب ہے تاں کر کے، اندے کول دولت کوئی نہیں تاں کر کے، اندے کول مال کوئی نہیں تاں کر کے تسی پوچھن نہیں جے جاندے۔ او یارو اے نبی نال وفا نہیں، اے نبی نال عقیدت نہیں۔ او یارو اگر نبی نال سچا پیار کر دے ہو پھر تہاڈیاں نظراں چ ہر بندہ برابر ہوئے، چاہے کوئی 100 مربع زمین دا مالک ہوئے، چاہے کوئی ایک غریب کلی پا کے بیٹھا ہوئے، تے برابر سمجھنا ہے۔ مت سمجھیا کر اے غریب ہے، اے بھوکاں ہمارے ہے، اندے کول کھان پین نو کچھ نہیں، اے تیرے اندر اے چیز نہ ہوئے۔ اگر تیرے اندر اے چیز آ گئی پھر احمد پوریا گل ذہن دے اندر رکھ لے، پھر تو نمازاں پنجے پڑھ لے، قرآن کی تلاوت کر لے، تو تہجداں عطا کر لے، تو صدقے زکاۃ دے لے، جدوں تک تیرے دل دے اندر غریب مسکین یتیم غریب دی محبت ایک ورگی نہیں ہوئے گی، تیریاں نمازاں کسے کام دیاں نہیں۔ مت سمجھی کہ میں نمازاں پڑھنا، مت سمجھی کہ میں قرآن دیاں تلاوتاں کرنا، کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ غریباں نال پیار کرو، مسکیناں نال پیار کرو، نماز جنازہ ادا کرو۔ او یارو کون صدیق ہے؟ او یارو 4 سوال میرے نبی نے کیتے، سیدنا صدیق نے جواب دے چھڑیا، سیدنا صدیق ہر مرتبہ کھڑے ہوئے۔ او یارو صدیق دی شان بیان کریے، شان تے بیان نہیں ہو سکتی۔ ایک شاعر تڑپیا تے اپنے انداز دے اندر صدیق دی وفا بیان کیتی، صدیق دی عقیدت بیان کیتی، تے کی کہندا ہے کہ جیتی یاری دا پہلا نمبر اے جیڑا اج بھی روزے دے اندر اے، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من گیا سارا ابو بکر۔ جڑا جڑا ابو بکر دا دیوانہ ہے پروانہ ہے او خاموش نہ بیٹھے، سبحان اللہ دی گونج پینی چاہیے، بلکہ میں کہنا جڑا صدیق نال پیار کردا ہے وہ میرے نال مل کے بولو کہ جیتی یاری دا پہلا نمبر اے جڑا اج بھی روزے دے اندر اے، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من گیا سارا ابو بکر۔ جس دم میرے نبی دا دشمن اے زمانہ، اس ویلے آقا دا ابو بکر دیوانہ، جس دم میرے نبی دا دشمن اے زمانہ، اس ویلے آقا دا ابو بکر دیوانہ۔ اللہ چن کے یار نو یار دیتا، اللہ چن کے یار نو یار دیتا، نالے توڑ دا پیرے دار دیتا، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من گیا سارا ابو بکر۔ قرآن کھول رب دا پڑھ ادو محفل گار، ہجرت لئی آقا نے جنوں کیتا تیار۔ قرآن کھول رب دا پڑھ ازو محفل گار،
ہجرت لئی آقا نے جنوں کیتا تیار جیدا در آقا کھڑکایا ہے جس بار نبوت چایا ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر صدیق دی عظمت دیکھے آقا فقیرانہ آئے صدا کر چلے تم خوش رہنا بھائیو دعا کر چلے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ